ایت مبارکہ مختصر تواڈے سامنے گوش گزار کی تھی جہدے اندر اللہ پاک نے ارشاد فرمایا کہ جس بندے نے چھوٹا جہا بھی عمل کیتا ہوئے گا قیامت والے دن انہوں اپنے سامنے پا لوے گا. فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ. چھوٹا جا گناہ وہ بھی وہ دے سامنے آ جائے گا، بڑا گناہ وہ بھی سامنے آ جائے گا. اگر کوئی چھوٹی تو چھوٹی نیکی ہے وہ بھی وہ دے سامنے پیش کر دیتی جائے گی، نامہ اعمال وہ دے سامنے رکھ دیتا جائے گا. اللہ پاک نے دنیا دی زندگی عطا فرمائی ہے، یہ دار العمل ہے، عمل اور صالح اعمال کرندہ ایک موقع اللہ نے عطا فرمایا. اصل ساڑی زندگی اخروی زندگی ہے، یہ دنیا دی زندگی ایک عارضی اور آخرت دی تیاری واسطے سانو یہ زندگی ملی ہے. اللہ سانو آخرت دی تیاری کرن دی توفیق عطا فرمائے. بہت سارے اعمال جنہاں دے فضائل حدیث اندر قرآن اندر موجود نے، لیکن ہر عمل دی اپنی اپنی ایک فضیلت ہے. کچھ اعمال ایسے نے جنہاں دے بارے نبی علیہ السلام نے فرمایا اے عمل کرو گے وہ دے واسطے جنت دے 8 دروازے کھولے جان گے. کوئی ایسے لوگ ہون گے انہاں دے صالح اعمال دی وجہ تو جہنم دے دروازے بند کر دیتے جان گے. کچھ ایسے اعمال ہون گے انہاں اعمال دی وجہ تو اللہ قیامت والے دن انسان نو کامیابیاں عطا فرما دین گے. اور کچھ اعمال ایسے نے جنہاں دی وجہ تو اللہ قیامت والے دن اپنے عرش دا سایہ نصیب فرما دیں گے. ایک حدیث صحیح بخاری دی تو آڈے سامنے رکھاں گا اور اپنی بات نو ختم کراں گا. صحیح بخاری دی حدیث ہے اور امام بخاری رحمت اللہ علیہ اس حدیث نو کم و بیش 7 مرتبہ اپنی صحیح بخاری دے اندر لے کے آئے نے. میرے محبوب علیہ السلام نے فرمایا قیامت دا دن ہوئے گا سبعۃ یظلھم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ امام عادل وشاب نشأ فی عبادت اللہ ورجل قلبه معلق بالمسجد اذا خرج منه حتى يعود الیہ ورجلان تحابا فی اللہ اجتمع علیہ وتفرقا علیہ. نبی علیہ السلام فرماندے نے قیامت دا دن ہوئے گا کچھ ایسے خوش نصیب ہون گے جنہاں نو اللہ اپنے عرش دا سایہ نصیب فرما دین گے. قیامت دا دن جڑا ہوئے گا بڑا کٹھن معاملہ ہوئے گا. اس دن ایک دیوار دا سایہ انسان نو بڑی اہمیت دا حامل ہوئے گا انسان واسطے. لیکن وہ کنے خوش نصیب نے جنہاں نو اللہ پاک قیامت والے دن اپنے عرش دا سایہ نصیب فرما دین گے. اور کیڑے بندے نے اپنا موازنہ کرنا، محاسبہ کرنا. اختصار دے نال عرض کراں گا کیا ساڈے اندر وہ خوبیاں، وہ خصلتاں، وہ اعمال پائے جاندے نے؟ میرے محبوب علیہ السلام فرماندے نے قیامت دا دن ہوئے گا سب تو پہلا بندہ امام عادل، عدل و انصاف کرنے والا حکمران. نبی علیہ السلام فرماندے نے عدل و انصاف کرن دی وجہ تو قیامت دے دن اللہ پاک ایسے حکمران نو اپنے عرش دا سایہ نصیب فرما دین گے. عدل و انصاف کرنے والا حکمران ظالم تے جابر نہیں، غریبہ یتیمہ تے ظلم کرنے والا نہیں، بلکہ یتیمہ دے سر تے دست شفقت رکھنے والا. قیامت دا دن ہوئے گا ایسا حکمران نبی علیہ السلام فرمان دے نے اللہ انہوں جنت بھی عطا فرمان گے. اللہ قیامت والے دن عرش دا سایہ بھی نصیب فرما دین گے. وشاب نشأ فی عبادت اللہ، اور دوسرا وہ نوجوان جڑا اپنی جوانی نو دیوانی نہیں بناندا، اپنی جوانی نو مستانی نہیں بناندا، اپنی جوانی نو گلیاں تے بازاراں دے اندر نہیں گزاردا، بلکہ شاب نشأ فی عبادت اللہ. نبی علیہ السلام فرماندے نے جڑا نوجوان اپنی جوانی نو اللہ دی عبادت دے اندر گزار دیندا ہے، جوانی دی عبادت اللہ نو اتنی محبوب ہے، جوانی دی عبادت اللہ پاک نو اتنی پسندیدہ ہے. آقا علیہ السلام فرماندے نے ایسا نوجوان جوانی دی حالم دے اندر نمازاں پڑھن والا، روزے رکھن والا،
والا ہے, حج تے عمرے کرنے والا ہے, اپنے رب نو یاد کرنے والا ہے, ایسا نوجوان قیامت دا دن ہوئے گا اپنے رب دے عرش دے سائے تھلے ہوئے گا. نوجوانوں اپنی جوانیاں برباد نہ کرو, اپنے وقت نو ضائع نہ کرو. جوانی دی عبادت اللہ پاک نو بڑی محبوب ہے. بڑھاپے دے اندر جا کے تے بندہ سجدے پہ ہی جاندا ہے کہ آخری دن نے یا آخری جناب زندگی دے لمحات نے. اس وقت بندہ سمجھدا ہے میں زندگی گزار لئیے ہن آخرت دی تیاری کر لئیے. نہ او عبادت جڑی جوانی دی حالت دے اندر ہے اللہ پاک نو اتنی محبوب ہے. نبی علیہ السلام فرماندے نے شاب نشا فی عبادت اللہ, جڑا نوجوان ہے اپنی جوانی اللہ دی عبادت دے اندر گزار دیندا ہے, قیامت دا دن ہوئے گا اللہ دے عرش دے سائے تلے ہوئے گا. اور تیسرا وہ بندہ ہے نبی علیہ السلام فرماندے نے رجل قلبہ معلق الی المساجد اذا خرج منہ حتی یعود الیہ. نبی علیہ السلام فرماندے نے جس بندے دا دل اللہ دے گھر دے نال جڑے آئے, مسجد دے نال بڑا پیار کردا ہے, اللہ دے گھر دے نال بڑا پیار کردا ہے, 5 وقت مسجد دے اندر آ کے اپنے رب نو یاد کردا ہے. نبی علیہ السلام فرماندے نے جڑا اللہ دے گھر دے نال پیار کرن والا ہے قیامت دا دن ہوئے گا اللہ دے عرش دے سائے تھلے ہوئے گا. مسجد دے نال پیار پالو, اپنا زیادہ وقت مسجد دے اندر گزاریا کرو, اللہ دے گھر دے اندر گزاریا کرو. میرے محبوب علیہ السلام فرماندے نے جڑا بندہ 5 وقت مسجد دی طرف چل کے آندا ہے, با جماعت نماز ادا کردا ہے, آقا علیہ السلام فرماندے نے اس بندے دے حق اندر گواہی دے دو کہ بندہ مومن ہے, او دے ایمان دی گواہی دے دیو. ایویں سمجھو بیٹ جڑا بندہ نمازی ہے او ہوئی مومن ہے, جڑا 5 وقت مسجد دی طرف ہوندا اوہ اصل مومن ہے. اللہ پاک سانو سارے نو عبادت گزار بنائے, نمازی بنائے, مسجد نال پیار کرنے والا بنائے. یہ تیسرا بندہ. اور چوتھے وہ 2 بندے میرے محبوب علیہ السلام فرماندے نے رجلان تحابا فی اللہ اجتمع علیہ وتفرق علیہ. نبی علیہ السلام فرماندے نے وہ 2 مسلمان تے مومن ہیں, 2 برا آپس دے اندر محبت تے پیار کر دینے, 2 مسلمان آپس دے اندر محبت کر دینے اور اللہ دی رضا واسطے محبت کر دینے, اللہ دی رضا تے اکٹھے ہوندے نے, اللہ دی رضا واسطے جدا ہوندے نے. نبی علیہ السلام فرماندے نے ایسے 2 بندے آپس دے اندر ایمان اسلام اور دین دی وجہ تو محبت کرنے والے قیامت دا دن ہوئے گا رب دے عرش دے سائے تھلے ہون گے. اور 5واں بندہ ہے رجل ذکر اللہ خالیا ففاضت عینا. نبی علیہ السلام فرماندے نے 5واں وہ بندہ ہے جڑا تنہائیاں دے اندر بیٹھ کے علیحدگی دے اندر بیٹھ کے خلوت دے اندر بیٹھ کے اپنے رب نو یاد کردا ہے, اللہ دا ذکر کردا ہے. ذکر کردیاں دیاں اکھاں چوں آنسو آ جاندے نے. ایک آنسو بھی آ گیا ہے اللہ دے ذکر دی وجہ تو, اللہ دے خوف دی وجہ تو. اللہ دی قسم حدیث دی روح نال بات کر رہے ہیں قیامت دا دن ہوئے گا ایک آنسو دے بدلے اللہ جہنم دی اگ نو حرام کر دین گے. ایک آنسو دے بدلے جڑا اللہ دے ڈر دی وجہ تو آ گیا ہے اللہ جنت بھی عطا فرما دین گے تے قیامت والے دن اپنے عرش دا سایہ بھی نصیب فرما دین گے. اللہ دا ذکر اے جناب دل نو تازہ رکھدا ہے. کثرت دے نال اللہ دا ذکر کریا کرو, چلدیاں پھردیاں اللہ نو یاد کریا کرو. اللہ اللہ کریے تاں گل بن دیے, اللہ کولوں ڈریے تاں گل بن دیے, اللہ اللہ کریے تاں گل بن دیے, اللہ کولوں ڈریے تاں گل بن دیے. نماز پڑھنا عمل بڑا پیارا ہے, پڑھیے نا نماز تے نہیں گزارا ہے, پر پہلی صف تے کھڑیے تاں گل بن دیے, اللہ اللہ کریے تاں گل بن دیے. اونج تے کلمہ پڑھیا کئیاں ہزاراں نے, دین دی
خاطر کھاندے رہے کئی مارانے پر وانگ بلال دے اڑیے تاں گل بن دیے اللہ اللہ کریے تاں گل بن دیے نبی علیہ السلام فرماندے نے قیامت دا دن ہوئے گا جڑا تنہائیاں اندر بیٹھ کے اللہ نو یاد کرنے والا ہے اللہ دا ذکر کرنے والا ہے قیامت دا دن ہوئے گا اپنے رب دے عرش دے سائے تھلے ہوئے گا اور پانچواں بندہ بلکہ چھٹا بندہ نبی علیہ السلام فرماندے نے رجل دعته امرأة ذات حسب وجمال فقال انی اخاف اللہ نبی علیہ السلام فرماندے نے وہ بندہ جنہوں حسب و نسب والی عورت حسن و جمال والی عورت بڑی خوبصورت اعلیٰ نسب دی عورت برائی دی دعوت دین دی ہے لیکن اللہ کو ڈردے ہوئے نوجوان جواب دیندہ ہے اور جواب کی دیندہ ہے انی اخاف اللہ میں اللہ کو ڈرنا وا فرمایا جڑا اللہ کو ڈر گیا ہے اگرچہ حسب و نسب والی عورت ہے اللہ کو ڈر دیا ہویا برائی تو اپنے آپ نو بچا لیا ہے قیامت دا دن ہوئے گا ایسا نوجوان اللہ دے عرش دے سائے تھلے ہوئے گا ساتواں بندہ اور آخری بات نبی علیہ السلام فرما دینے رجل تصدق بصدقۃ فاخفاها حتى لا تعلم شماله ما تنفق يمينه نبی علیہ السلام فرما دینے وہ بندہ ہے جڑا اللہ دے رستے دے اندر صدقہ خیرات کردا ہے اور اللہ دی رضا واسطے صدقہ کردا ہے اس صدقے نو چھپا کے دیندا ہے سجے ہاتھ نال خرچ کیتا ہے کھبے ہاتھ نو پتہ ہی نہیں ہوندا کی خرچ کیتا ہے قیامت دا دن ہوئے گا ایسا بندہ اللہ دے رستے دے اندر خرچ کرنے والا سخی بندہ ہے قیامت والے دن اللہ دے عرش دے سائے تھلے ہوئے گا اللہ سانو سارے انو ایسے اعمال کرن دی توفیق عطا فرمائے جنہ اعمال دی وجہ تو اللہ قیامت والے دن کامیابیاں عطا فرما دین اپنے عرش دا سایہ نصیب فرما دین پڑھ لے نماز ادا کر لے زکات نو نیکیاں دا بیج بیجی اٹھ ادھی رات نو چھڈ جانا ہی جہان اڑیا سوچ کسے بات نو ویکھ لے قارون بوجھ سر اتے چا گیا کچھ نہ کمایوں ہی ویلا ستیاں لگا گیا کلے آسی رب تینوں چلیا کلے آسی رب تینوں نیکیاں کمان نو تو ایتھے آ کے راج بیٹھو کھان تے ہنڈان نو ویکھ لے تو راجے رانے چھڈ جاندے نی جہان نو حضرت سلیمان حکم جنہ تے چلا گیا کچھ نہ کمایوں ہی ویلا ستیاں لگا گیا